صدا وسدا رہے تیرا دوارا یا ماشاءاللہ جتے ہوندہ غریبہ دا گزارا یا الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون صدق اللہ العظیم قال اللہ تبارک و تعالی فی شان حبیبی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما کوئی زبان خاموش نہ روے اے درود پاک نبی پاک دے غلامہ والا ہے جو سارے نے مل کے گج کے توج کے اچھی آواز دینا سرکار دی بارگاہ درود و سلام الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا سیدی یا سیدی یا مکی یا مدنی یا ہاشمی یا قرشی یا عربی یا مطلبی یا رسول اللہ یا نبی اللہ یا نور اللہ یا خلیل اللہ یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ سنیا دے امام تے عاشقاں دے امام امام اہل سنت دے کلام تو اسی آغاز کرنا ہے تو سارے نے مل کے باوا دے بلند سرکار دی نعت ہے یارو نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھ دے میری سرکار جے ویکھن تے اپنے غلاماں دا دل ویکھ دے ہیں اتھے آواز نہیں چیک اتھے بندے دی محبت چیک کیتی جاندی کہ دلوں کی نہیں محبت نہ پڑھدا پہ ہیں سب سے اولا بھی سب سے بالا اپنے مولا کا پیارا ماں بھی دونوں عالم کا دولا ماں کون دیتا ہے دینے کو منہ چاہیے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچ میں اپنے کو گل نہیں کی تھی ساڈا عقیدہ کوئی من گڑت نہیں ساڈا عقیدہ اوہیو جڑا صدیق اکبر دا ہے ساڈا اوہیو نظریہ جڑا عثمان غنی دا ہے ساڈا اوہیو عقیدہ ہے جڑا مولا کائنات دا ہے ساڈا اوہیو عقیدہ جڑا فاروق اعظم دا وہ سارے کہندے نے سانو اللہ نے عطا کیتا حضور دا صدقہ ہے تے جیدہ کھائیے اودا گائیے جیدہ کھائیے دینے والا ہے ران بھی دینے والا ہے سچا کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے کیا خبر کتنے تارے کھلے پر نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی سب سے اولا
بھی دینے والا ہے سچا ہمارا غمزدوں کو رضا مجددی جے کے ہیں غمزدوں کو رضا مجددی جے کے ہیں بے کسوں کا سہارا جیڑا سہارا ہے وہی بولے ہم سب کا ہے سہارا ہمارا نبی بے کسوں کا سہارا ہمارا بھی سب سے اولا اللہ جل جلالہ وعم نوالہ واتم برہانہ وعظم شانو کی حمد و ثنا کے بعد حضور سید سروران حامی بے کساں غم گسار زمان قائد المرسلین خاتم النبیین نبی اکرم نور مجسم شفیع معظم زینت بزم کائنات حسن کائنات وجہ کائنات مختار کل احمد مجتبہ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کے دربار گوہربار میں ہدیہ درود و سلام عرض کرنے کے بعد نہایت ہی معزز و محتشم برادر مکرم مجاہد اہل سنت بڑی ندی کاوش ہے ماشاءاللہ ننے ننے بچے میرے نبی پاک دیا ناتاں پڑھ دینے اللہ کریم انہوں عمر خضری عطا فرماوے قاری صاحب دی عمر اندر علم اندر عمل اندر اللہ کریم بے حساب برکتاں عطا فرماوے میرے بیرو اسی چند لمحات واسطے آج اسی اس ہستی دا ذکر خیر کرنے واسطے حاضر جنہوں عاشق اکبر آکھیا جاندہ ہے جنہوں عاشق اکبر آکھیا جاندہ ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ملک شام دے اندر گئے تجارت دے سلسلے دے اندر تجارت دے سلسلے واسطے آپ اتھے چلے گئے نے ملک شام دے وچ آپ نے خواب ویکھیا اس خواب دی تعبیر کچھ اس طرح بڑھتی جڑتی سی آپ جڑا تعبیرہ دسن والا وہ دے کول چلے گئے اس بندے نے دسیا بھئی تو کتھوں آیا دسیا کہ میں فلانی جگہ تو آیا فلاں میرا قبیلہ ہے وہ تعبیر دسن والے نے دسیا کہ بھائی جس علاقے تو آیا ہے نا اس علاقے وچ ایک نبی ہے جنہ نے اظہار نبوت اعلان نبوت فرما چھڑیا ہے فرمایا انہاں دا نام اسم گرامی ہے تے سیدنا صدیق اکبر تھوڑے واسطے خوشخبری ہے کہ تسی انہاں دے خادم بنو گے تسی انہاں دے خاص نوکر بنو گے تسی انہاں دا ساتھ دیو گے تے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ فرماندے نے لوگوں میں ملک شام دے وچ خواب ویکھیا کتے خواب ویکھیا ملک شام دے وچ میں خواب ویکھیا تے میرے نبی پاک علیہ السلام مکہ شریف دے وچ نے تے میں ملک شام دے وچ خواب ویکھیا جدوں میں ملک شام تو واپس آیا آکے عرض کی تھی سونیا منوں پتہ چلیا سونیا تسا اعلان فرمایا ہے سونیا کوئی نشانی دکھا چھڑو تاکہ میری تسلی ہو جائے ہن گل نو پلے بن لینا ساڈا عقیدہ کڈا سونا عقیدہ ہے اے صحابہ والی سوچ ہے سیدنا صدیق اکبر نے عرض کی تھی کالی کملی والیا میں تھوڑے کو کچھ پوچھن واسطے آیا تسا اعلان فرمایا ہے سونیا کوئی چیز دکھاؤ کوئی نشانی دکھاؤ تاکہ میرا حوصلہ ود جائے میری تسلی ہو جائے تو نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا یار صدیق کیڑی گل پیا کردا ہے یار صدیق تو کیڑی گل پیا کردا ہے تو ہجے بھی کوئی نشانی پوچھدا جیڑا شام وچ خواب ویکھیا سارے نہیں بولے تو سارے نے بولنا بھی نہیں بولنا انہیں جڑا دلوں سرکار نہ پیار کرتا ہے گج کے بولے سبحان اللہ کیونکہ ایسا ذکر ہے موڈیاں دا پہار اتر جاندہ ہے تو دل دا بوجھ بھی اتر جاندہ ہے یہ تو ذکر دیا برکتہ نے یارو یہ ذکر مصطفیٰ دیا برکتہ نے فرمایا میرے یار صدیق تو کیڑی نشانی پوچھدا پیا ہے صدیق تو ملک شام دے وچ خواب ویکھیا تو مینوں مکے چوں پتہ چل گیا تو یارو نبی پاک علیہ السلام نے اعلان فرما چھڑیا یار صدیق تو پاویں ملک شام دے وچ سا اسی اتھے بیٹھ کے سارا کچھ جان دے ہاں تو سیدنا صدیق اکبر فرماندے نے لوگوں میں دوجی گل نہیں کیتی
میں کوئی دوجی گل نہیں کیتی. اسی ویلے سائیاں دے ہاتھ وچ ہاتھ دیتا, عرض کیتی سونیا کلمہ پڑھاؤ, اپنا غلام بنا لو. تے سیدنا صدیق اکبر یارو او ہستی ہے جنہ نے کوئی دلیل نہیں منگی. سرکار دے اعلان فرمان تو بعد آپ نے سب تو پہلا مردہ دے وچوں نبی پاک علیہ السلام دا یارو کلمہ پڑھ کے سرکار دے غلامہ والی لسٹ دے وچ پہلے نمبر تے آگے نے. تے سیدنا صدیق اکبر یارو او ہستی ہے, گل بڑی وزنی ہے. سیدنا صدیق اکبر او ہستی ہے یارو جنہ دے ماپے بھی صحابی نے, نہ چلتے رہنا جنہ دے ماپے بھی. تو یارو عشق نو آبجیکشن ہے, عشق بندے نو چپ نہیں رہن دیندا, پھر چہرہ بھی کھل جاندا ہے کیونکہ اندرلی وینک جدی اچھی ہوندی ہے. جدو دل اچھا پھر چہرہ بھی کھل جاندا. کیوں یار میرے نبی نو اللہ نے انیاں ٹوراں عطا کیتیاں, انیاں عزتاں انیاں شاناں عطا کیتیاں. یارو سیدنا صدیق اکبر او ہستی ہے جنہ دے ماپے بھی صحابی نے, جڑے خود بھی صحابی نے, تے جنہ دے پتر بھی صحابی نے, جنہ دے پوتے بھی صحابی نے. اے او ہستی ہے جنہ دیا بیٹیاں بھی صحابیاں نے, تے جنہ دے نواسے بھی صحابی نے. اے مقام ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ, جنہاں نو اللہ کریم نے انہی عزتاں انہی شانہ دی انہی ٹوڑا عطا کیتی ہیں. یارو جدو سرکار دا کلمہ پڑھ لیا, پہلو سرکار دینا تو یاری ہے سی, ہن یاری ذرا پکی ہوگی, عشق دے رنگ دے وچ تبدیل ہوگی. ہن اوکھا ویلا سوکھا ویلا, خوشی ہوے غمی ہوے, سیدنا صدیق اکبر فرماندے نے لوگوں میں ہر تھاں تے حضور دا ساتھ دیتا ہے, ہر مقام تے امام الانبیاء دے نال وفا کیتی ہے, ہر جگہ تے ہر مقام تے امام الانبیاء دے نال چلنا, ہر جگہ تے جتھے میرے نبی نے تبلیغ واسطے جانا میں نوکر بن کے سرکار دے نال چل دیا رہنا. فرماندے سرکار نے جدھر جانا مینوں نال لا کے جانا. تو نبی پاک علیہ السلام نے فرمایا صدیق تیری کوئی خواہش ہے وے, تیری کوئی تمنا ہے وے, تیری کوئی حسرت ہے وے, تیری کوئی آرزو ہے وے. تے سیدنا صدیق اکبر کہتے ہیں سونیا میری 3 خواہشاں نے, میری کنیاں خواہشاں نے, 3 خواہشاں نے. فرمایا یا صدیق جلدی دس کیڑیاں خواہشاں نے. عرض کہتے ہیں سونیا میری سب تو پہلی خواہش ہے وے میری بیٹی ہوئے, سونیا تیری بیوی ہوئے, سونیا میری شہزادی ہوئے تھوڑے عقد دے وچ آ جاوے, سونیا میری یہ تمنا ہے بڑی آرزو ہے. سونیا دوجی میری تمنا ہے وے, دوجی میری آرزو ہے وے, سونیا میرا مال ہوئے تو تیرے قدم ہوئے, میرا مال ہوئے میری پونجی ہوئے جو کچھ بھی ہوئے سونیا تیرے قدمہ تو قربان کر دواں. تے تیجی خواہش ہے وے سونیا میریاں اکھیاں ہون تے تھوڑا چہرہ ہوئے. دیکھو 3 خواہشاں پوریاں ہوئیاں کہ نہیں. پھر میں تھوڑا جا ٹچ دیتا حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ, ہم سب دی پیاری اماں جان حضور دے عقد دے وچ آ گئیاں. پھر دوجی خواہش کہ میں اپنا مال, او غزوہ تبوک دی گل اسی سنیں گے کہ آپ نے سارا مال حضور دے قدمہ دے وچ لا کے رکھ چھوڑیا. تے تیجی خواہش سونیا میریاں اکھیاں ہون تے تھوڑا چہرہ ہوئے. او غار دے وچ پھر رج رج کے خواہش پوری ہوئی کہ نہیں ہوئی. امام الانبیاء دے غلام اللہ پاک نے ارشاد فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسِ. فرمایا لوگوں میرے نبی دے نال انج پیار کرنا ہے, نبی پاک علیہ السلام دے نال انج پیار کرنا, انج ایمان لے آنا جے میں میرے نبی دے صحابہ ایمان لے آئے. میرے نبی پاک علیہ السلام دے نال انج پیار کرنا جے میں سیدنا صدیق اکبر نے کیتا ہے. لوگوں میرے نبی دے نال انج وفا کرنی ہے جے میں فاروق اعظم نے کیتی ہے. لوگوں میرے نبی دا ساتھ انج دینا ہے جے میں عثمان غنی نے دیتا ہے. لوگوں میرے نبی دے نال انج طرح وفاداری دا ثبوت دینا ہے جس طرح مولا کائنات مولا علی شیر خدا نے دیتا ہے. لوگوں حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام خطاب پہ فرماندے نے, نبی پاک علیہ السلام گلہ پہ کر دینے, صحابہ کرام دی مجلس سجی ہوئی ہے, میری سرکار جلوہ کرنے. نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا میرے صحابہ جنت 8 بوئے نے,
میرے صحابہ جنت دے 8 بوئے نے جنت دے 1 بوئے وچوں اس بندے نو آواز دتی جاوے گی جنہیں نمازاں پڑھیاں ہون گیاں دوجے بوئے وچوں اس بندے نو آواز دتی جاوے گی جنہیں روزے رکھے ہون گے تیجے بوئے دے وچوں اس بندے نو آواز دتی جاوے گی جنہیں زکات دتی ہوے گی اگلے بوئے وچوں نو آواز دتی جاوے گی جنہیں صدقات و خیرات یعنی اچھے کام کیتے ہون گے یعنی حضور علیہ الصلوۃ والسلام اعلان فرماندے نے لوکو جنت دے 8 بوئے وچوں مختلف کیٹیگری دے لوکاں نو آوازاں دتیاں جان گیاں ہن صحابہ پاک بیٹھے نے صحابہ کرام خاموشی دے نال جلوہ کرنے اپنے نبی دیاں گلاں پہ سن نے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے لوکو جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوکو جنت دے 8 بوئاں دے وچوں مختلف کیٹیگری دے لوکاں نو آوازاں دتیاں جان گیاں مختلف قسم دے لوکاں نو ویلکم کیتا جاوے گا تے میں حضور دی بارگاہ وچ عرض کیتی ماذاق دے کاجل والیاں واللیل دیاں زلفاں والیاں علم نشرہ دے سینے والیاں یاسین دے سیرے والیاں طٰہٰ دی شان والیاں انا آتینا کل کا وسر دے سونے خزانے والے لاڈلے محبوب جی مینوں ایک گل دا جواب تے عطا فرماؤ فرمایا کی پوچھنا چاہندا ہے عرض کیتی سونیا تھوڑا کوئی ایسا غلام بھی ہے وے کوئی ایسا امتی بھی ہے وے جنوں ہر بوئے وچوں آواز دتی جاوے سونیا کوئی ایسا غلام بھی ہے وے ہر بوئے وچوں آواز آوے آ جا ہر بوئے وچوں آواز آوے ادھر آ جا ادھر آ جا فرشتے کہن ادھر آ جا صحابہ خاموش ابو بکر صدیق نے گل پوچھ کے خاموش میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہاں صدیق ایسا بندہ بھی ہے وے فرمایا ہاں ایسا بندہ بھی ایک ہے وے میری امت دے وچ جنوں فرشتے ہر بوئے جو ویلکم کرنے گے فرمایا ہاں صدیق ہے ایسا بندہ بھی ہے وے ہر بوئے وچوں اس بندے نو آواز دتی جاوے گی کالی کملی والے کیڑا فرمایا انہوں صدیق اکبر آکھ دے فرمایا یار صدیق تیرا یہ مقام ہے تینوں ہر بوئے وچوں آواز ماری جاوے گی صحابہ کرام خاموش ٹک ٹکی لا کے سرکار دے چہرے وال ویکھی جا رہے نے کہ سرکار دے غلام دی ایڈی بڑی شان سیدنا صدیق اکبر نے بھی سرکار دے چہرے نو تکیا کہ اللہ نے سانو انیاں ٹوراں عطا کیتیاں ہن سارے صحابہ کرام سیدنا صدیق اکبر دے چہرے وال ویکھدے نے کدی سرکار دے چہرے وال ویکھدے نے کدی سیدنا صدیق اکبر دے چہرے وال ویکھدے نے سیدنا صدیق اکبر دے کولوں اکھاں دے نال سوال پوچھدے نے یار صدیق تینوں ایڈا بڑا مقام کیویں لبیا اتنا اونچا مقام کیویں لبیا فرمایا سیدنا صدیق اکبر نے میرے بیلیوں میرا کوئی کمال نہیں اتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں اتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری یقین رات 18 کی محفل سی آئی میں شیر پڑھیا انج لگتا سی کہ بندے قابو کرنے اوکھے ہو جانے نے ایویں اچھل کے نبی دے نعرے مار دے سن ہائے ہائے یار سرکار دا ذکر ہوے سرکار دے سچے غلام دا ذکر پھر یار یہ کنجوسی چنگی نہیں یہ زبان دا تالا چنگا نہیں زبان ملی ہے ہمیں ذکر مصطفیٰ کے لیے دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے وہ زبان بھی ذکر مصطفیٰ واسطے ساڑھے نصیب بھی سونے رب نے بنائے نے کہ انہاں نے میرے نبی دیاں نعتاں پڑھنیاں نے رب جدو ونڈا پائیاں محفلاں ساڑھے حصے آئیاں وہ لکھ باری صدقے جائیے رب دی تقسیم تو اسی سرکار دا ذکر کرنا ہے نبی دے صحابہ دا ذکر کرنا ہے پھر مل کے جنوں جو بھی ملتا ہے یارو حضور دے صدقے ملتا ہے تو جنوں جو بھی ملیا پھر اقرار بھی کرے نا اتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں اتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی فرمایا میرے بلنا کو اے اللہ کریم نے عزتہ شانہ ٹورا عطا کیتیاں نے اے کالی کملی والے دا صدقہ ہے دوجی حدیث مبارکہ سنیے اما عائشہ صدیقہ فرما دیا نے بڑا سہانا موسم ہے
तारे जगमग जगमग पे करते ने वो तो मौसम ही बड़ा सुहाना होवेगा कैसा वो समा होगा कैसी वो घड़ी होगी जब पहली नजर उनके चेहरे पे पड़ी हो है रोज़े ना चेहरे रोज़े वाले की गल है अम्मा आयशा सिद्दीक़ा ने सवाल अर्ज किया मेरी अम्मा जी दी गोद मुबारक है सरकार दा सरे अनवर है बड़ा सुहाना मौसम है इधर महबूब दी जुल्फा उधर आसमान दे तारे इधर आमना दा चन उधर आसमान दा चन ओ भी चन ए भी चल ए आमना दा चल ले ओ आसमाना दा चल ले अम्मा आयशा सिद्दीक़ा फरमांदियां ने मैं कीती काली कमली वाले मैं एक सवाल पूछना चाहती हाँ फरमाया पूछ की सवाल पूछना चाहती है नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया पूछ अम्मा आयशा सिद्दीक़ा अर्ज करदियां ने काली कमली वाले आसमान ते तारे जगमग जगमग वे करदे ने मैं सवाल पूछना चाहती हाँ मेरी बारगाह दे विच नबी पाक अलैहिस्सलाम दी बारगाह विच अम्मा जी ने सवाल अर्ज कीता हजरत जी इधर इरशाद फरमाओ जेड़े आसमान ते तारे चमकदे पे ने इन्हां तारियां दे बराबर भी किसे दियां नेकियां हो सकदियां ने अज साइंस ने बड़ी तरक्की की है बड़ी तरक्की की है साइंस ने लेकिन कोई मां दा लाल ये नहीं दस सकदा आसमान ते तारे किन्ने कोई नहीं दस सकदा लेकिन आमना दा लाल दस सकदा है यार इस गल का जवाब फिर वही बंदा देगा जिन्हों गिनती का पता होगा अम्मा आयशा सिद्दीक़ा ने अर्ज की हुजूर जेड़े आसमान के तारे ने इस गिनती के बराबर भी किसी दी नेकियां हैं फरमाया हाँ हैगियां ने फरमाया हाँ एक शख्सियत ऐसी है उन्हां दी नेकियां तारियां दे बराबर ने पता चलिया लोगों मेरे नबी पाक अलैहिस्सलाम तारियां दी गिनती भी जानते ने अपने गुलामां दियां नेकियां भी जानते ने अपने गुलामां दे अमाल तो भी बाखबर ने अपने उम्मतियां वाल वेखदे ने केड़ा आया है केड़ा उठ के चला गया केदे सीने ठंड पई है किनू सुकून मिलिया है हजूर जानते ने केड़ा आके बैठा है की सोचदा पिया है एदा नाम की है एदे बाप दा नाम की फजाइल अमाल दे विच हवाला मौजूद है एदा नाम की है एदे बाप दा नाम की है किथे दा रहन वाला है की पढ़दा है किस टाइम पढ़दा है कितनी बारी पढ़दा है मेरे हजूर जानदे ने मेरे हजूर जानदे ने फरमाया आयशा हाँ एक शख्सियत ऐसी है जिन्हां दियां नेकियां आसमान दे तारियां दे बराबर ने ओनू फरूके आदम कहंदे ने ओनू फरूके आदम कहंदे ने अम्मा आयशा सिद्दीक़ा खामोश हो गई हैं सवाल पूछ के खामोश कि मैं तो कोई गल होर पूछी सी गल विच होर सी ना कि मैं तो कोई सवाल होर पूछना चाहती सा साइयां ने गल गड्डी होर पासे मोड़ छड्डी गल ही बदल गई खामोश हो गई नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया आयशा परेशान होने की लोड़ नहीं और बच्चे हो जवानों तवज्जो ना फरमाया आयशा परेशान होने की लोड़ नहीं ये तारियां दे बराबर नेकियां मेरे यार उमर दियां ने जेड़ी गल तू पूछना चाहती है कि मेरे बाबा दियां किन्नियां नेकियां ने फरमाया कि फिर सुन ले आयशा उमरे फारूक दियां पूरी जिंदगी दियां नेकियां एक पासे ने मेरे यार सदीक दी गार वाली नेकी एक पासे सुभान अल्लाह यानी दसिया कि तारियां दे बराबर नेकियां मेरे यार फारूक आदम दियां ने तो सारियां नेकियां एक पासे ते मेरे यार सदीक दी नेकी एक पासे यारो सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु हस्ती एक दिन नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया यार सिद्दीक़ अंगूठी ले जा अंगूठी ले जा इस अंगूठी के उत्ते सुनार नूं कहना कि इस अंगूठी के उत्ते लिख दे ला इलाहा इल्लल्लाह बोलो ला इलाहा इल्लल्लाह यारो इस कलमे का बड़ा वजन है जिदों कोई बंदा पढ़ता है ना ला इलाहा इल्लल्लाह अल्लाह का अर्श भी वजद विच आ जाता है अर्श भी वजद में आ जाता हदीस है अल्लाह फरमाता है अर्श क्यों कांप रहा है
سوال کرتے ہیں مالک تیرے بندے نے پڑھا ہے لا الہ الا اللہ، مالک اس بندے کو بخش دے وگرنہ میں اسی طرح وجد میں رہوں گا، کانپتا رہوں گا۔ اللہ فرماتا ہے اے عرش رک جا، میرے بندے نے میرا ذکر کیا جب میں نے اسے بخش دیا۔ یہ اتنا پیارا کلمہ ہے یارو، جب ہم پڑھتے ہیں نا لا الہ الا اللہ، ہمارے منہ سے سبز رنگ دی بڑیاں برکتاں نے۔ وہ سبز پٹی بھی ڈاکٹر کیوں بنتے ہیں کہ نظر جلدی ٹھیک ہو جاوے، تو سر تے سری سبز کپڑا آ جائے تو پھر نخرے بن جاندے نے، کیوں کہ حضور دی ہر سنت دے وچ بڑیاں برکتاں نے۔ فرمایا سبز رنگ دا پرندہ نکلدا ہے، توجہ وچوں دمنن گل نکل آئی تاکہ اسی کلمہ شریف دا ورد کریے۔ ایک پرندہ نکلدا ہے سبز رنگ دا، فرمایا کہ اس پرندے دے 10,000 سر ہوندے نے، 10,000 زباناں ہوندیاں نے۔ وہ پرندہ اللہ کریم دا ذکر کردا ہے، وہ پرندہ پھر پرواز کردا ہے آسمان اول، پھر اللہ کریم دے دربار دے وچ فرمایا کہ وہ پرندہ حاضر ہو جاندا ہے، جا کے عرض کردا ہے مولا اونوں بخش دے جن نے کی پڑھیا، ماشاءاللہ کی پڑھیا، چس نہیں آ گئی سن کے یار، مزہ آ گیا ہے لا الہ۔ وہ پرندہ عرض کردا مولا اس بندے نو بخش دے جن نے کلمہ پڑھیا جے منہ چوں میں نکل کے آیا۔ رب فرماندا پرندیا چپ کر جا، میرے بندے نے ہجے تک کلمہ پورا بھی نہیں سی پڑھیا، میں انہوں بخش چھڑیا۔ پھر اللہ کریم اس پرندے نو مزید 70,000 زبان عطا فرماندا ہے۔ اس پرندے نو حکم دے جا جنت دے وچ چلا جا تے ساڈا ذکر کر۔ فرمایا کہ جدے منہ تو نکل کے آئے، جدوں انہیں بھی مرنا ہے، موت آنی ہے ایک دن، جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے تماشا نہیں ہے۔ فرمایا کہ انہوں بھی موت آنی ہے، اے پرندیا گواہ بن جا، جدوں وہ بندہ مرے گا جدے منہ تو نکل کے آیا ہے، اور جدوں میرے دربار چ پہنچے گا تو وہ باں پھڑ کے انہوں بھی جنت وچ لے جانا ہے۔ کی پڑھیا انہیں؟ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا یا صدیق سنار دے کول چلا جا، سنار نو جا کے اکھڑے سے گوٹھی دے تے لکھ دے لا الہ الا اللہ۔ فرمایا سنار نو جا کے اکھڑے سے گوٹھی دے تے لکھ دے اے کلمہ شریف لا الہ الا اللہ لکھ دے۔ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں نبی پاک دے حکم دے عمل کر دیا ہویا، سنار دے کول چلا گیا، اپنے دل دے وچ سوچیا یار صدیق تو کنج دا غلام ہے، اے کیویں ہو سکدا ہے نبی دا سچا غلام بھی ہوے، نبی دی نعتاں پڑھن والا ہوے، نبی دے نعرے مارن والا ہوے، نبی دا ذکر کرن والا ہوے۔ فرمایا یار صدیق اے کوئی گل بندی جڑدی نہیں، تینوں اپنے نبی دے نال اتنا پیار ہے، تو کنج دا عاشق ہے کہ صرف اللہ دا ذکر کرے، نبی دا ذکر چھڑ دے۔ یارو نبی دے صحابہ دی سنت ہے اور صرف اللہ دا ذکر ہی نہیں، اللہ دا ذکر بھی تائیں قبول ہونا ہے جدوں اللہ دے محبوب دا ذکر بھی ہوئے، جدوں اللہ دے محبوب دیا نعتاں بھی ہوئے، اللہ دے محبوب دا ذکر خیر بھی کیتا جاوے۔ سیدنا صدیق اکبر فرماندے نے میں جا کے سونار نو آکھیا اس انگوٹھی دے اوتے لکھ دے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ میں جا کے آکھیا دے اوتے نبی پاک دا نام بھی لکھ، رب دا نام بھی ہوے، رب دے محبوب دا نام بھی ہوے، دونوں ہستیاں دا کٹھا ذکر ہوے۔ میں آکھیا دونوں دا نام لکھ دے، اس انگوٹھی دے اوتے نام لکھن تو بعد جدوں انگوٹھی لے کے میں سرکار دی بارگاہ وچ حاضر ہو گیا ہاں، نبی پاک علیہ السلام نے فرمایا صدیق اٹھ کے کھڑا ہو جا، صدیق کھڑا ہو جا۔ صدیق آ کی کیتے ہی میں تینوں آکھیا سی انگوٹھی تے صرف لکھوانا ہے لا الہ الا اللہ، تے آ کی تو کیتا ہے؟ ہائے ہائے گل بڑی مزیدار، سبحان اللہ۔ صدیق انگوٹھی تے کی لکھوا کے لے آئے؟ عرض کیتی حضور میرے عشق نے گوارا نہیں کیتا کہ رب دا تے ذکر ہوئے تے رب دے نبی دے ذکر نو چھڑ دیواں۔ سونے میرے عشق نے گوارا نہیں کیتا، لوکاں نے تے یارو موڈیاں تے وزن چک لے، کتاباں وچوں وزن کٹھان واسطے چیز ہی کٹ چھڈی، جتھے نبی دی محبت دی گل ہوے، جتھے درود و سلام دے سیگے کٹ چھوڑے نے جی وزن ود جاوے گا نا۔ سیدنا صدیق اکبر نے فرمایا وزن ود جاوے لیکن نبی دا ذکر کر کے ہی رہنا ہے۔
نبی دا ذکر کر کے رہنا ہے۔ سیدنا صدیق اکبر نے عرض کی کالی کملی والیا میرے عشق نے گوارا نہیں کیتا کہ اللہ دے ذکر دے نال تہاڈا ذکر جدا کرا۔ فرمایا صدیق یہ تے گل سمجھ آ گئی ہے لیکن اگے تیرا نام کتھوں آ گیا ہے؟ صدیق تیرا نام ہی لکھیا گیا ہے، تو کیوں لکھوایا ہے؟ ہاتھ بن کے عرض کرتے ہیں حضور میں تو صرف انہیں ہی لکھوایا ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ حضور اس تو علاوہ میں اپنا نام نہیں جو لکھوایا، وہ تو جبریل آ گئے، جبریل امین نبی پاک علیہ السلام دی بارگاہ بچ آ کے عرض کرتے ہیں حضور جی میں اس دیوانے نے اللہ دے ذکر دے نالوں تھوڑا ذکر جدا کرنا پسند نہیں کیتا، ایمیں پھر رب نے بھی برداشت نہیں کیتا۔ اگر یہ دیوانہ میرے نبی دے نال اتنا پیار کرتا ہے تے اسی بھی انہوں انعام دینا ہے جڑا ساڈے نبی دے نال وفا کرے، پھر اسی اوہدا ذکر بھی نال ہی کروانا ہے۔ فرمایا پھر اسی اوہدا ذکر جدا نہیں رکھا گے، جتھے فرمایا ساڈا ذکر ہوئے گا اوتھے ساڈے محبوب دا بھی ذکر ہوئے گا، جتھے محبوب دا ذکر ہوئے گا اوتھے عاشق اکبر دا بھی ذکر ہوئے گا۔ تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر آ کے سرکار دی بارگاہ وچ عرض کردے نے سونیا تھوڑا ایک غلام ہے جہدا نام بلال حبشی ہے۔ سونے تھوڑا ایک غلام ہے جہدا نام بلال حبشی ہے، کالی کملی والیا تھوڑا کلمہ پڑھدا ہے، لوگی پتھر مار دے نے وہ تھوڑے نعرے مار دے، لوگی گل دے وچ رستہ پا کے گھسیٹ دے نے، سونے وہ تیریاں نعتاں پڑھدا ہے۔ آکھو سبحان اللہ۔ کالی کملی والے لج پالیا کا لوگی پتھر مار دے نے وہ دیوانہ نعرے مار دے، لوگی گھسیٹ دے نے تبدیل رہتے لٹا دے نے، چھڑ نبی دانا او نبی دے نعرے نہ مار، نبی دیا نعتا نہ پڑھ۔ حضرت بلال حبشی فرما دے نے او ظالمو جنہ مرضی ستا لو، جنہ مرضی ظلم و ستم کر لو، پر میں کلمہ نہیں چھڑنا، میں اپنے نبی دا کلمہ نہیں چھڑنا، جو کچھ مرضی کر لو وہ میں یا جنہ مرضی ظلم و ستم کر لے میں اپنے نبی دیا نعتا پڑھ دیا نے۔ سیدنا صدیق اکبر فرماندے نے میں آکھیا یار بلال ایک دن تیرے اتے کوڑیاں دی برسات ہے، کوڑے تیرے مارے جا رہے نے، تو اچھی اچھی نبی دیا نعتا پڑھ دا ہے، یار ہولے ہولے نبی دیا نعتا پڑھ لیا کر، ہولے ہولے اچھی نہیں ہولے ہولے نبی دیاں نعتاں پڑھ لیا کر، اچھی نہ پڑھیا کر، لوکی گلاں کر دینے، لوکی تینوں پتھر مار دینے، ہولے ہولے نبی دے نعرے مار لیا کر۔ سیدنا بلال حبشی کی فرما دینے یار صدیق تو بھی اسے نبی دا کلمہ پڑھیا ہے، میں بھی اسے نبی دا کلمہ پڑھیا ہے، تو بھی اسے نبی دا غلام ہے، میں بھی اسے لجپالا کا دا غلام ہے، یار صدیق میری مجبوری ہے میں ہورا نہیں پڑھ سکتا۔ فرمایا تو اچھا کیوں پڑھ دے؟ فرمایا میں نے جنہ مرضی مار دینے مینوں چوٹ نہیں لگ دی، مینوں چس آندی ہے، میں اچھی نبی دیا نعتا پڑھدا وا، انہیں زور دے نال کوڑے مار دینے، انہیں زور دے نال پتھر مار دینے، رسا پا کے گل وچ گھسیٹ دینے، تب دی ریت دل گھسیٹا جاندا ہے، میں پھر بھی نبی دیا نعتا پڑھدا وا، مینوں چوٹ نہیں لگدی بلکہ مینوں چس آندی ہے۔ فرمایا بلال ہولے کیوں نہیں پڑھدا؟ فرمایا صدیق میں ہولے پڑھا چس نہیں آندی، اس دنیا واسطے اچھی اچھی پڑھیا کر، ہولی پڑھا چس نہیں آندی، اچھی پڑھا تے جو کچھ مرضی کا لڑ مینوں چس آندی ہے۔ یعنی بلال حبشی رضی اللہ تعالیٰ نے فرمایا پہلے جننے مرضی پتھر برسائے جان، جننے مرضی کوڑے برسائے جان، جننے مرضی ظلم و ستم کیتا جاوے، بلال حبشی نے کوئی گل جیسے ذکر نبی دا او کر دے رہنا چنگا لگدا ہے، تے اس بہانے رل مل بینا چنگا لگدا ہے۔ تے امام الانبیاء دے غلاموں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے پھر نہ حضرت بلال حبشی نو خریدیا، تے سرکار نے حکم دیتا سی میرے یار صدیق بلال حبشی نے جدوں خریدنا ہے نا پیسے میرے کو بھی لے لے، میرے کو بھی پیسے لے لے۔ جدوں بلال حبشی نو آزاد کروایا نا سرکار دے قدمہ چادر ہو گئے، میرے نبی نے بلال نو اپنے سینے لایا،
यारो आ साडे बाबे ये तो कहते ना इस्लाम फिर कंड नहीं लगन दिंदा भावें रंग का काला ही होवे हजूर फरमाते चढ़ जा खाने काबे की छत ते जब तक बिके न थे कोई पूछता न था मेरे आका तूने खरीद कर अनमोल कर दिया। हजूर ने अपने सीने लगाया फरमाया गुलाम आ गया है गुलाम तेनू बड़ा सताया गया है। नबी पाक ने फरमाया यार सदीक मैं तो तेनू आख्या थी जो लैवन जावें तो पैसे मेरे को भी लै जाई तो तू कल्ले खरीद ले आया है। तो सदीकी अकबर का जुमला सुनियो सैयदना सदीकी अर्ज करते ने सोने ये भी थोड़ा गुलाम है तो मैं भी थोड़ा ही गुलाम हाँ। यानी सैयदना सदीकी अकबर रज़ी अल्लाह तआला अर्ज करते ने सदा वसदा रवे तेरा दवारा या रसूल अल्लाह तो सारे ने पढ़ना है सदा वसदा रवे तेरा दवारा माशाअल्लाह जिते होदा गरीबा दा गुजारा मैं तुम्हारा सोने मैं भी थोड़ा ही हाँ बिलाल भी थोड़ा है सोने मैं भी थोड़ा सोने मेरे को जो कुछ भी है सारा कुछ ही तेरा है। तो सैयदना सदीक़ अकबर ने फिर इन्नी सरकार की खिदमत की थी इन्ना सरकार का साथ दिता। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया लोगो जिन्ना फायदा मैंने सदीक़ अकबर के माल ने दिता है ना किसी ने नहीं दिता। फरमाया जिन्नी सदीक़ अकबर ने साडे नाल मोहब्बत की है ना जिन्नी सदीक़ अकबर ने साडा साथ दिता है फरमाया इस तरह हो नहीं सकता। तो इमामुल अंबिया दे गुलामो सैयदना सदीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु ने हजूर के नाम तो माल भी कुर्बान किया घर बार भी कुर्बान किया हत्ता कि सब मैं वाकया नहीं शुरू किया क्योंकि टाइम पूरा हो चुका है मैं गल नहीं शुरू की लेकिन यही गल समझाना चाहना यारो सैयदना सदीक़ अकबर ते अपनी जान भी कुर्बान किते बैठे सन हैं सब डंग ते डंग मारी जा रहे लेकिन दीवाना की एड़ी दे विच हरकत नहीं आ रही। उन्हें आख्या जे तू दीवाना तो मैं तेरे तो वड्डा दीवाना मेरी तो अज मसी ख्वाहिश पूरी हो रही है सुभान अल्लाह। ए तन मेरा चश्मा होवे ते मैं मुर्शिद वेखना रजा आखिरी शेर में तभी पढ़े थे कि सैयदना सदीक़ अकबर की गोद है मेरे नबी पाक दा सारे अनवर है तो सैयदना सदीक़ अकबर की जी हसरत सी ना कि मेरी ये भी हसरत सोने मेरिया अखियां होन तो थोड़ा चेहरा होवे तौहीद की मैं प्यालों से नहीं नजरों से पिलाई जाती है दिल भर को बिठा कर पेश नजर चेहरे की ज़ियारत। अल्लाह करे राती ईशा की नमाज पढ़ के सोइए तो अल्लाह करे जो सो जाइए यारो सरकार साढ़े तो भी कर्म कर दें कि अज वो दीवाना है जेड़ा मेरे दीवाने का जिक्र सुन के आया है तो आ शेर जेड़ा है ना कि चेहरे की ज़ियारत तो फिर दीवाना की गवे फिर यही पढ़दा सो जावे हजूर आ गए हैं हजूर आ गए हैं हजूर आ गए हैं हजूर आ शेर पढ़ते पढ़ते सो जाना बावजू हो के आए है हजूर आ गए हैं हजूर आ गए हैं हजूर आ गए हैं हजूरा ये पढ़ते सो जाए सुबह अल्लाह करे ये जुमला कबूल हो जाए सरकार की बारगाह में तो सुबह बंदा दीवाना फिर खुशी आवाज है भी तेनों की बनया है तू तो बड़ा झूमन दे यही गल हजूर आ गए हैं हजूर आ गए हैं हजूर आ गए हैं हजूर ये भी गल मेरी याद रखना यारो अपने नबी दियाँ शाना सुन के सीना चौड़ा हो जावे
یہ بھی نصیب والیاں دا حصہ ہے کہ میرے نبی نو اللہ نے انہیاں شانہ انہیاں عزتاں انہیاں ٹوراں تا کیتیاں کیوں حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا رب نے محمد بنا کے قلم توڑ دیتا یار یہ میرے نبی کی شانیں ہیں سبحان اللہ اللہ کریم کی بارگاہ میں التجا اللہ کریم ہمیں بھی سیدنا صدیق اکبر کی طرح سرکار کی سچی محبت نصیب فرمائے آمین وما علینا